التماش فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين سبحان الله اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي وفوض امري الى الله ان الله بصير بالعباد اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت جدیدیت آباد بلند سلوات بسم اللہ بسم اللہ بسم اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ قبولیت عبادت واسطے باواز بلند صلوات جو جو حاجات لے کے آئے ہو اپنی اپنی دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات جڑے مجلس پا کے تشریف فرماؤ نہیں چاہیے پانی تواڈے کچھ اپنے بہت پیارے جڑے دنیا تو ٹوری بیٹھے ہو اج مٹی دے بستر تے آرام فرمائے کل دے سردار اج دے محتاج کل دے طاقتور اج دے کمزور کل دیون والے اج منگن والے تواڈے تے امیداں لئی بیٹھے جو مجلس پا کے جویندے پین ساڈے لوائقین کچھ ساڈے واسطے گھن نہ سن لہذا انہاں فراموش نہ کیتا کرو انہاں دیاں روحاں دے سکون واسطے پرخلوص صلوات اللہم صلی اللہ شہدائے ملت جعفریہ دے درجات دی بلندی واسطے بالخصوص شہدائے پاڑا چنار شہدائے کوئٹہ زخمی مومنین دی شفایابی واسطے اور پاڑا چنار سمیت پاکستان دے مومنین دی فتح و کامرانی واسطے صلوات اللہم صلی علی محمد و آل محمد بانی مجلس دے گھر خیر و برکت واسطے اندے مرحومین دی مغفرت واسطے باواز بلند صلوات
ہادی برہا قجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے آخری بندے تائیں پر خلوص صلوات پڑھ لو. صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی هو اقرب الی من حبل الورید. اللهم نور قلوبنا بولایت آل محمد. الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین الذي قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. وآل الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتجبين المنتخبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. وعلى وصيه ووريره ومشيره وابن أمه وخليفته ووارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين إمام المتقين. اللہ وسطہ رکھے سبحان اللہ سبحان اللہ. گھر سلامت رہنے زندگیاں دراز ہونے. علی بادشاہ دے فضائل ہدیہ کرے دا بیاں الفاظ عربی دین دی میں سمجھیں دے بیٹھے ہو تے اگو ہی سمجھا ویسی جو پاک علی دی کیڑی فضیلت پڑھی دی پئی ہے. اے تہاڈا کمال نہیں جڑی سینے چ علی دی ہوب لئی بیٹھے ہو نا. افضلو من عبادت سکل اللہ وسلم زندگی دراز شالا جیو ہے ماشاءاللہ اللہ
صلی علی محمد. اللہ مالک زندگی کر بسم اللہ کر دا. یہ میرا دل کرتا میں تو عربی ہی پڑھتا رہا یہ لطف آ گئے میرے کو. اللہ سید المطاہر والامام المظفر والشجاع الغزلفر آب شبیر و شبر قاسم الانور البدین والاشرف المکی الذی کیلا فی شان یا رغب المهمل یا ناصر النبی. بسم اللہ اللہ وسط رکھے کلب آگا لے ہوں. میں قصیدہ پڑھ دا ہوں نا خطبے دے وچ جڑے قصیدے سن دے رہا دے ہوں لیکن جڑے تساں سن دے ہو وہ ہو رہے ہیں جڑا میں پڑھا لگا وہ ہو رہے ہیں جہاں دے تساں آدھی ہو وہ شاعر دا لکھا ہوں دے یا کہیں ذاکر دا لکھا ہوں دے جڑا میں پڑھا لگا اندے وچ ارادہ اللہ دے زبان مصطفیٰ دی قصیدہ علی دے بسم اللہ کا ارادہ اللہ دا زبان مبارک مصطفیٰ دی قصیدہ علی دا مقام خیبر دا ظاہراً ہری ہوئی جنگ ترٹے ہوئے دل بجے ہوئے فوجی اتوں پیغام آئے میرا حبیب تو میدان سے علی آرام سے خیبر علی دے اتوں فتح کرنی ہے علی نو سڈ مار ہن جن لفظاں نال بھرا بھرا کو سڈے نبی علی کو سڈے نبی خیبر اچ پڑیا میں کالا باغ سنے نا ہاتھ بلند نگاہ بھرا والے پاسے قربان کرا عظمت امیر علیہ السلام تے تساں جیو تہاڈیاں زندگیاں ہوئے نبی سڈے آئے علی آیا عرض کیتی یا رسول اللہ اکھاں ایک تکلیف ہے فرمائے اللہ دی مصلحت آئی جو 39 دن تیرے تے جہاد واجب نہ ہوئے میں اپنا لشکر ازمیندہ رہ گیا آ تیرا علاج لعاب مصطفیٰ ہے اپنا پاک لعاب علی دیاں پاک اکھاں تے لائے علی ولی نو دیکھ کے اللہ دے نبی علم پکڑائے علم. اچھا علم دیون دی تقریب بڑی خوبصورت آئی اگر جاگ دے بیٹھے ہوتا علم دیون دی تقریب بڑی خوبصورت آئی جلے اللہ دے نبی اعلان کیتے نا جو کل علم اوکو ڈیساں جیڑا مرد ہو سی
ऐलान होया ना कल अलम उकुड़े सा जेड़ा मर्द हो सी ते जेड़े 39 दिन लड़दे रह गए हैं इंदा मतलब है जो हर मुच्छा वाला मर्द नहीं होना मर्द दी तारीफ अल्लाह दे नबी दसाई है ओ करार हो सी भजन वाला ना हो सी करार भजन वाला नहीं अच्छा करार क्या कुआ दे मैं ये तर्जमा सुनवावना नहीं बल्कि दिखावना है करार कह कुआ देना ए दुश्मन ए करार दुश्मन ते हमला करे वल पिछा हटे वल हमला करे वल पिछा हटे ओता ही हमले करे दा रह वंजे जे ताई अल्लाह दा दुश्मन जहन्नम दी रिजा ना बने इक करार ऐ दरी ऐलान जरूर जी शर्त केड़ी आई करार हो सी भजन आला त्रीजी शर्त दसाई ने जो अल्लाह ते अल्लाह दे नबी दा महबूब हो सी अल्लाह ते अल्लाह दे रसूल दा मुहिब हो सी ए उन जेड़िया सिफता है ना ए आम सिफता ना है जेड़ा अल्लाह ते रसूल दा मुहिब होवे ते उन्हां दा महबूब होवे ओ आम नहीं होंदा ओ खास होंदे जेड़े अल्लाह नाल ते नबी नाल मुहब्बत नन भी करेंदे उन्हां भी इजहार शुरू कीता इंतजार शुरू कीता जो कल अलम साको मिल सी फिर नबी एक कसीदा पढ़े ऐ ना अली इब्न अबी तालिब अली किथा है अली सामने आया अल्लाह दे नबी बिरा नु देख के कसीदा सुनाया याद है गमल मुहैमिन या नासिरन नबी या दाफ़ान नवाइब या कुव्वतल कवी अली नु जले टोरे ना अल्लाह दे रसूल इवें नहीं टोरा जमाने नु कुछ दिखा के टोरे ओ दिखाया है जो लिबास नबूवत अली नु पवाए लिबास इमामत आप पाए इमामत दी दस्तार नबी अपने सर ते रखी है नबूवत अली पग अली दे सर ते रख के दुनिया ने ऐलान करके समझाए लोगों मेरी पग अगर कह सिर ते सोहनी लग दिए तो वो सिर्फ अली है सुभान अल्लाह मैंने हुक्म दिता ने ता मैं पढ़ता पिया अली टुरेन घोड़े ते चढ़ के टुरे बल्कि खूबसूरत अंदाज इंज टुरे जो पहली 39 दिया दी जंग दा महल्ले वकूट सही बना जो इस पासे खैबर है ते इस पासे अल्लाह दे नबी दा लश्कर है दरमियान दे विच 20 गज दी खंदक है 20 गज गज 3 फुट दा एक गज होंदा है यानी 60 फुट दी खंदक 60 फुट चौड़ी ते 60 फुट डूंगी ए 39 दिया दी जितनी भी जंग हुई है खंदक दे इस पासू हुई है इत्था कोई नहीं पहुंचा पहली दफा अली अपने मुर्तजिज़ नु आखे अज परवाज कर ते खंदक अबूर कर दुश्मन नु पता लगे जो अज मेरा आखरी दिन है दो चार जुमले और आखने ज्यादा नहीं अगर मजना बहुकम दी तामील हो गई जिस वेले अली पहुंचे मैदान खैबर इच पहला काम के कीता ने ये अलम पाक अली मौला पत्थर ते लाए अली अलम कितना नसब कीता है पत्थर ते जुल्फकार बेनयाम की थी
ڈھال این سامنے رکھ کے ذوالفقار چاہ کے علی ٹرے مر اب نظارہ لے کے آ دے آمن والا عام نہیں بلکہ خاص ہے. وزیر مشیر پوچھے کیویں اس کے جیڑا پتھر تے علم لائی کھڑا ہے اے کہ عام بندے دا کام نہیں. جڑے کمزور عقیدے دے مالک لوگ ہوندے نا جنہاں دا اللہ تے بھروسہ نہ ہوئے تے جنہاں دے اندر چور ہوئے جڑے دنیا دار ہوئے جڑے پیسے دے پتر ہوئے تے شارٹ کٹ تلاش کریں دے ودے ہوئے نا انہاں دا اللہ تے ایمان گھٹ ہوندے تا ایریاں غیریاں تے ڈھیر ہوندے. میں سمجھاونا ہے ایریاں غیریاں تے ایویں مرحب دے کول بھی ایک ایرا غیرا آئی نجومی ہن ستارہ ایتھے تو اٹھی کھڑو ہن ستارہ واپس والا ہے تے بہ ونجو ہن ستارہ ستارے دی جا ہے تے ہن جنگ والے پاسے نکلو ہن ستارہ فلاں فلاں دے سامنے آئے تے جنگ تے نہ نکلو. اے کچے تے کمزور عقیدے مسلماناں دے وچ بھی داخل ہو گئے. گلیاں گلیاں دے وچ نجومی لب پاؤندے دیواراں تے لکھے ہوندے نجومی فلانا تے نجومی فلانا رات و رات کروڑ پتی ہو جائیے نجومی کا مشورہ پرائز بانڈ کا نمبر تلاش کرنا ہے تو نجومی دا مشورہ شوہر کو قدموں میں کرنا ہے تو نجومی کا مشورہ ہے. یہ جلدا پہ نا خیال کرے اب اس میں بھائی جیڑا بندہ تیرے پرائز بانڈ دا نمبر کڑھا کے 3 کروڑ پتی کر سکتا ہے تو آپ کیوں پنڈا بند ہے تیگو آدھا پیا میں تے لکھا پتی تے کروڑا پتی بناوا اندے اپنے بچڑے کیوں موئے پین تے کیوں غریباں دے مال تے ڈکیٹی کرے دا ودے ہے جڑا اعلان کرے دا ودے جو آ بی بی شور تیرے قدمے چ گھننا وا پاک جات بیٹھا باوضو بیٹھا سیدہ 4 لفظ پڑھے ہوئے اپنی دھیاں بھیڑا میں عزت نال مشورہ دینا خبردار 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 اے دم پھوکے چھو تویز گنڈے نجومی سب فراڈئی اے دھوکے لال تن اپنے کول سڈیں دین تے کائنات تو وڈی تیری عزت نو پھر تار تار کر چھوڑے دے تیری عزت انمول ہے. گھبرا گئے ہو چپ کیوں کر گئے ہو اے معاشرے تھیندا پے اے معاشرے دیاں بیماریاں ہن پیاں شور نو قابو کرنا ہی تا نسخہ میں دسے نا توجہ ہے میرے پاسے شوراں دے سامنے دسے سا اگر والی قابو نہ آوی تے ظالم دا ظالم رہ ونجے تے تیرے حقوق پورے نہ کرے وقت مسلح تو وچھاویں تے ہاتھ چچاویں تیرے شوہر نو موقع تے سبق نہ ملے تے میں کو سید ہی نہ کیویں شوہر قابو کرنے کہندے کولو پوچھ کائنات دی عظیم ترین معصومہ بیوی جند شوہر دا نام علی ہے بلکہ شارٹ کٹ جملہ کھچا اللہ دی کائنات اچ واحد معصوم جوڑا شوہر بھی معصوم زوجہ بھی معصوم علی بھی معصوم سیدہ زہرا بھی معصومہ یعنی عصمت دا اللہ دی کائنات دی جو پہلا تے آخری جوڑا اگر جانیے تیرا گھر گھر نہ رہے جنت بن جائے توڑے کچا مکان ہے چھوٹا مکان ہے ایک مر لے دے دو مر لے دے یا جتنا بھی ہے چھوٹے مکان نو جنت بنا ارادہ ہی تسیر زہران المشورہ کر مخدومہ
میں گھر وچ کیویں وقت گزارا, جیویں بی بی تے کو مشورہ دتا ہے اپنی سیرت دے ذریعے اس طریقے نال گھر توں چلا, تیری گھر دے وچ جنت دا ماحول بنوے سی, شور تیرا محب تے محبوب بنوے سی, اولاد تیری تابیدار ہوئے سی, تیرے پیراں چ اللہ جنت دے محل چرک سی, دنیا تیری عزت ہو سی, آخرت وچ زہرا دی گلی نہیں ہو سی. اگر بطول دے طریقے دے مطابق بھی گھر چلاون دے بعد تیڈا شوہر بندے دا پتر نہ بنا نا تے ول مصلی چا بچھاویں تے شکوہ کرے پاک بی بی نو, میری سین میں تیڈے آنکھے لگیاں, گھر رچی دی تابے داری کیتی ہے, ایندے مال دی حفاظت کیتی ہے, اپنی عصمت دا تحفظ کیتا ہے, ان دی اولاد دی تربیت کریں دی پئیاں, اس دے مال نو بڑی ترتیب دے نال ان دے بچیاں تے خرچ کریں دیاں, میری پاک سین میری پاک بی بی میں اس دے گھر دے وچ کہ غیر نو داخل نہیں ہون دیں دی پئی, میری پاک مخدومہ میں عبادت بھی پوری کریں دی پئیاں, بچیاں نو بھی نصیحت عبادت کریں دیاں, گھر دے وچ انہاں دی خدمت داری کریں دیاں, اس دے باوجود بدتمیزیاں کریں دے میں تن وسیلہ بنے دیا, یا اس نو ہدایت دے یا پھر بھی ہدایت دے. بسم اللہ بسم اللہ, قبلہ عالی جناب پڑھا کتنا پڑھنا کتنا پڑھنا یہ تھوڑا ٹائم میں پڑھتا پہ میں آخری پڑھنا بسم اللہ کر کل سمجھ آ گئی نے کتنے کھلوتے سے انکل نجومی کول ایویں نا سدایس نجومی نو کمزور عقیدے دار ہاں, اللہ تے توکل کوئی ناس بھروسہ کوئی ناس, خدا تے بھروسہ ہویا تے محمد رسول اللہ پڑھ لیا. ہاں جی نجومی صاحب کے بنی اے جوان آون لگے آ پتھر تے علم ایویں لائے ہے جیویں نرم زمین تے نصب کریں دے, نجومیاں جنگلیاں پھیریاں دو نمبریاں لکاون واسطے. او سکا یا ٹینشن نہ لے, جنا 39 دیاں تیرا کچھ نہیں کیتا تے ہونی کچھ نہیں کریں دے, بس تھوڑا جا پریشر پایا نے بندہ او بھیجیا نے جڑا علم نجوم جاندا, اس نو پتہ ہے جو فلانا ستارہ فلانے دے برابر آوے تے اے پتھر نرم ہو ویندے نا, بس ایویں تیرے تے پریشر جا پایا نے, ایڈی وڈی گل کوئی نہیں, تو حوصلے چ رہو. اے نجومی تے مرحب او قلعے تے گل کیتی ہے تے علی میدان سنی ہے, جی جی تسا کالا باغ بہ کے گل کریں دے ہو تو امام زمانہ جتھے بھی ہووے او تہاڈی گل سن لین دے, تسی چنگا بول بولو تو امام ہس پاؤندے ہن مسکرا پاؤندے ہن خوش تھیندے ہن, جد ایک ساڈا تابے دار ساڈا نوکر ساڈا خادم ساڈے آنکھے لگ کے سونی گفتگو کریں دا پے, اچھے انداز دے وچ بزرگان نو ملدا پے, اگر وہ ہمارا تیڑی جیب تھی او ایڈے ایڈے پھکڑوں میں تو ول کے بڑھسی, امام دکھی ہوں دے فرمیندن ساڑی سیرت اے نہیں, بد کلامی ساڑی سیرت نہیں, حسن خلق ساڑی زینت دے, ساڑا سدامنا ہی تاہے بدتمیزیاں چھوڑ سونا انداز اپنا, کیوں جو ڈھیر ساریاں بیماریاں دا علاج حسن خلق یعنی اچھا بولنا ادب تے احترام نال بولنا. علی ولی سنے تے قدم پیچھے ودائس, اچھا نجومی ٹوپی ڈرامہ کریں دا پے, علی ولی امر خدا نال اس پتھر تو علم چاہے تے او دوجے پتھر تے لائے, مرحبا دے ہون اسا کہ یار ستارے اپنی جا بدلیے تے اے کدی کدائی ہوندا ہے, اے ہر ویلے نہیں ہوندا,
ہن او پتھر نرم ہوئے علی اتھو علم چاہے تے اتھے لائے اتھو چاہے تے اتھے لائے نجومی آدھے خیال کر آمن آلے دے تیور ڈسین دے نہ توں بچ دے نہ میں بچ دا یا علی یا اے عام نہیں اے نجوم دے تابے نہیں چلدا بلکہ جتھاں علم لیندے ستارے اتھائی منی کھڑ دے علی ولی ٹرن انداز ڈھال ڈھال سمجھے دیو جوانو اے لوہے دی ہوندی اے موٹی جی پرت والی جو ہندے چوں تلوار نہ گزرے تیر ہی نہ گزرے جڑے پاسو تیر آوے اگا ڈھال کر لو جوانو ایویں وڈی پرات نہیں ہوندی جیویں اس ڈیزائن دی ہوندی اے تے اندروں مٹھ لگی ہوندی اے اگر دیکھو تک کے ویلے ہوندی فوٹو سٹیٹ پولیس والے کول ہوندی اے جلے مظاہرہ کریں دے تو چائی ودے ہوندے نا گاں تاکہ عوام دے کھلے نہ لگیں علی ولی ڈھال سامنے رکھی ہے ایویں سر تے تلوار چاہ کے قدم بدھائے پچھوں آواز آئی ہے پیغمبر خدا دی یا علی یا علی کلے نہیں ونجنا ساکو رلا کے ونج علی ان خندق دس پاسوں پیغمبر خدا خندق دس پاسوں جلے علی ٹرن لگے نبی دی آواز آئی ہے علی فرمایا یا رسول اللہ کے اس خندق تے کوئی پل دا انتظام کر کے تے آندا پیا علی ٹرن دروازہ ہے خیبر والے پاسے اتو تیر وسائے نے علی ڈھال تے چھلن ذوالفقار بے نیام کر علی نیام وچ پئیے دو انگلیاں دروازے پا کے ایویں تھوڑا جا ہلاوا دتے دروازے اپنی بنیاد چھوڑیے علی ڈھال رکھ کے ہن دروازے دی ڈھال بنا لئی دروازہ چاہ کے لیے پیچھا مڑے خندق دے وچ لتھے تے دروازہ ایویں چاہے ہویا نہیں ایک سرا دروازے دا اس پاسے دوجے اس پاسے اُتے پل بن گئی نبی دا لشکر گزردا پے علی چائی کھڑے دروازہ ایک بندہ بولے اس کہ یا رسول اللہ وڈی طاقت ہے علی دے ہتھ وچ نبی فرمایا علی دے ہاتھ نہ دیکھ علی دے قدم دیکھ جلے علی دے پیراں تے نگاہ پئی اس اُتھائی ڈہ پئے آدھے یا رسول اللہ علی دے قدم فضا چن نبی فرمائے دے تو اندھے تے کو نظر نہ آسی اے فضا چ نہیں علی دے قدم تلے جبریل دے پر موجود بسم اللہ بسم اللہ اگا علی پیچھا لشکر مرحب بھی اپنی فوج جمع کر کے دروازے تے آ گیا آمنے سامنے مقابلہ دستور آئی عرب دا بہادر اپنا تعارف کریں دیا علی فرمایا دس کون ہے اسے کہ تعارف دی لوڑ نہیں میں عرب پورا جان دے تے میں تن آدھا واپس ٹر جا سائیں فرمیندے جان دا میں تن بھی ہاں لیکن رسمت تے پوریاں کرنا تعارف تا کرا جو تیری اوقات کیا ہے اسے کہ میں پورا عرب جان دے میڈا بہادر آ جو میری ماں میڈا نام مرحب رکھے علی آدن والخالی نہ ونجے تیری ماں اگر تیرا نام مرحب رکھے تے میری ماں میڈا نام حیدر رکھے حیدر حیدر اے ہنے میں حیدر دا نام آکھے نا جوان نعرہ مارے نعرہ مرتضوی نس آکھا حالانکہ مرتضی بھی علی دا لقب ہے نعرہ حیدری کیوں آکھا نے
اس واسطے جو اس زمانے تو لے کے ہون تک مومن دے دل وچ حوصلہ پیدا کرن والا نام ہے. مرد میدان تے دلیر آدمیاں دی تسبیح ہے. نہیں لفظ آ گیا, مرد میدان تے دلیر بندیاں دی تسبیح ہے نام حیدر. اللہ دا خصوصی انعام ہے محبت حیدر. پاکستان وچ بڑے اعزاز دا نام ہے نشان حیدر. او گریجویٹ جڑے بیٹھے ہو کتاباں پڑھتے رہتے ہو, نشان حیدر دے بارے پڑھو نا. یہ ہمیشہ شہید نو کیوں ملے ہے؟ کہ جیندے نو نہیں ملیا اج تک. شہید واسطے نشان حیدر کیوں لکھا ہوا ہے؟ جو جیندے نو اس واسطے نشان حیدر نہیں ملدا. ہون تا دلیرے مرتباد اچ بزدل ہو وجے علی دی توہین نہ ہو میں. نعرہ حیدر کہندا ہے علی دا, نشان حیدر نعرہ حیدر علی دے. علی کتنا کھڑا ہے نال چلو نا. خیبر مد مقابل کون؟ مرحب. مرحب دا مذہب کیا ہے؟ یہودی. یہودی کیا مذہب ہے؟ یہودی. علی ولی مرحب نو مارے یا کوئی نہ مارے؟ علی جو مرحب نو مارے تے مرحبا یہودیاں دا چیف, یہودیاں دا وڈیرا, یہودیاں دا سردار. کیا یہودیاں نو دکھ لگا یا کوئی نہ؟ اے ٹھیک آدھر دے ادب اج تک انہاں دکھ ہے. اور اے جوان دی گل بڑی قیمتی ہے جو اج تک دکھ ہے. انہاں یہودیاں اج تک درد ہے جو علی ساڈا مرحب مارے. ہن علی تے ہے کوئی نہ, علی تے پردہ غیب وچ ہے. زمانے دا علی, بارہواں علی غیب دے پردے چے. او جلے آسی وات یہودیاں نال لبڑ لے سی, اے یہودی اپنا دکھ کہندے تے کڈھیں دے پین. بس آخری جملے, آخری جملے. ایو پیغام ہے جس واسطے میں ایڈی وڈی خیبر دی جنگ پڑ چھوڑی ہے. ایو میسج رہن لگیا, اے یہودی اپنی کاوڑ کہندے تے کڈھیں دے پین. سعودی عرب والا تے او تے بدبخت آتے پہنا سا امام مادی نال جنگ واسطے تیار ہے. تو بات اے نہیں جو 39 ملکاں دی فوج اکٹھی کیتی بیٹھے اس خیبر اچ کھڑ کے. ایک جملہ آکھا تا سعودی والیاں نوں, اوے سعودی عرب دے بدوو, اے 39 ملک ہوئے نا جڑے انہاں منے دے نا جڑے 39 دیوار خیبر اچ بھج دے رہ گئے نا. ملک بھی 39 تے دیواراں بھی 39. او بھجدے رہ گئے تے بھجن واسطے تیار ہیں نا. او تو تا مہدی نال جنگ دا ارادہ لئی بیٹھے تے خامنائی دا مقابلہ کر کے تا دسا جی. تو تا امام زمانہ نال جنگ دے ارادے لئی بیٹھے جگر زمانے دا نائب امام ولی فقی مرد مجاہد مطمئن زندگی گزارن والا سڈے دا بیٹھے آپ ہی لگا اپنے پہلے ابے اسرائیل نو نال لیا دوجے ابے امریکہ نو لیا تیرے واسطے تے بیٹھا ہکو حسن نصراللہ ہی کافی ہے. اللهم صل على محمد و آل بسم اللہ. یہودی یہودی اپنے درد مرحب دیا ضرباں دے درد بدلے تیڑے کولو لیندے پے.
پہلے انہاں عرب دے شیعہ تو بدلہ لاون دی کوشش کیتی ہے، حسن نصر اللہ کھلے مارے وال ایران دے شیعہ کولو بدلہ لاون دی کوشش کیتی نے، سید علی خامنائی کھلا مارے جتھاں جتھاں گئے نتھاں شیعہ کھلے لہا لین، اتحاد اتفاق نال علی دی شجاعت تو تقوی سامنے رکھ کے یہودیاں دا مقابلہ کیتے تے بچ گئے صرف پاکستان دے شیعہ جڑے ایک دوجہ تو وڈا اپنا ایمان ہی ثابت کریں دے، ایک دوجہ تو وڈا اپنے آپ نو مومن ہی ثابت کریں دے، ومارا تو جنتی ہے تا میں تیرے تو وڈا جنتی ہاں، وہ تو فلانے گروپ دے تے تو دشمن علی ہے تے میں وڈا علی والا، تو فلانے گروپ دے تے میں فلانے گروپ دا، اے مقالا ہوا لوگ ملین دین جڑے یہودیاں کولو پیسے لین دین یا انہاں دے پروردہ ہون دین، تیڑا تے میڈا ہکو گروپ پہ اس گروپ دی پہچانے ولایت علی پہچان ہے ولایت علی، جڑا زبان نال اقرار کرے دا ہوئے میں علی دا محب ہاں وہ ساڈے واسطے لائق احترام ہے، تے جڑا آ کے لوگاں دے ایمان دی ٹیسٹنگ کرے دا ہے وہ آپ بے ایمان ہوندا ہے، جو اے علی دی ولایت دا منکر اے تے اے علی دی ولایت تھوڑی منے دا اے تے اے فلانا اے تے اے فلانا اے تے اے فلانا اے، خیال کر خیال کر خیال کر، ولایت علی دا امتحان تا ہر زمانے چ اللہ دی ذات تے ناپ دیتا ہے، جو علی نال اگر مخلص ہویا ولایت علی نال اے مخلص لوگ جڑے حسین دے نام تے بارے بارے لفافے چا کے گھراں چ ویندے نا، میں انہاں دی کم از کم 5ویں رمضان تو لے 7ویں رمضان تو لے کے ہن تک پاڑا چرار دے شہید ہوئے نا، تقریباً 8 دیواراں تک گزر گئی ہیں نا، 8 دیواراں اچ میں کم از کم 16 مجلسہ 17 4-5 جلسے بھی ہوسن، میں کسے دی زبان تے مظلوماں دی حمایت دا لفظ نہیں سنا، ولایت علی ظلم نہیں سکھائیں دی، ولایت علی مظلوم نال ہمدردی سکھائیں دی، جی میں تو علی دی ولایت والے میں پاڑا چنار والا علی دی ولایت والے، اگر رنج نہ ہوئے تو میں جملہ آکھ دینا شاید تیڑے نالو زیادہ انہاں دے وچ علی دی ولا پائی ویندی ہے، جو تو گھر وچ بہ کے چوریاں کھاندا پے ہو دشمن دے سامنے ہی میں کھڑے جی میں علی دا نوکر مالک اشتر کھڑا ہوگا، او دشمن دے سامنے سینہ تان کے کھڑا ہے، او غیور ولایت علی والا تن درس دیندا پے، ولایت علی مومن دی توہین دا نہ نہیں، ولایت علی عبادت تو چھٹی دا نہ نہیں، ولایت علی کوڑ بتوڑ دا نہ نہیں، ولایت علی تیری منمانی دا نہ نہیں، ولایت علی تیری سیاست دا نہ نہیں، ولایت علی تیرے کاروبار دا نہ نہیں، ولایت علی بد عملی تے بد عقیدے دا نہ نہیں، ولایت علی کیا ہے؟ مومن دے ایمان دے تحفظ دا نہ ولایت علی ہے، ولایت علی عقیدے دی محافظ، ولایت علی ہوئے تے کردار چنگا ہوندے، ولایت علی ہوئے تے زبان سچ بولیں دیئے، ولایت علی ہوئے تے اکھ حیادار ہون دیئے، ولایت علی ہوئے تے عبادت تے دل لہ دے، ولایت علی نماز دی طرف توجہ نہیں وین دیئے، ولایت علی روزے دا شوق نہیں وین دیئے، ولایت علی حج دا سفر کرین دیئے، ولایت علی زکات دا نصاب سمجھین دیئے، ولایت علی خمس دی ادائیگی دا ذریعہ بن دیئے، ولایت علی مومن دے احترام دا سبب ہے، ولایت علی والدین دی عزت و توقیر کرن دا نا ہے، ولایت علی حرام تو بچن دا نا ہے، ولایت علی واجب دی ادائیگی دا نا ہے، ولایت علی علم دوستی دا نا ہے، ولایت علی برائی تو تحفظ دا نا ہے، ولایت علی جہنم تو دوری دا نا ہے، ولایت علی جنت وچ داخلے دا نا ہے، ولایت علی نو سمجھ، ولایت علی کیا ہے،
تیری خواہشات تے نفس دی پیروی دا نام ولایت علی نہیں بلکہ نبی دے حکم دی اطاعت دا نام ولایت علی ہے. شریعت محمد دے احترام اور عمل دا نام ولایت علی ہے. ولایت علی آلا بد کردار نہیں ہوگا, ولایت علی آلا شرابی تے زانی نہیں ہوگا, ولایت علی آلہ چور تے سود خور نہیں ہوگا, ولایت علی آلہ رشوت خور تے حرام خور نہیں ہوگا, ولایت علی والا فتنہ پرور نہیں ہوگا. ولایت علی ہووے تا انسان نو صراط مستقیم مل دیئے, صراط مستقیم مل لے تا جنت مل دیئے. ولایت علی دا مطلب 14 دی محبت پورے بدن وچ رائج ہے. او کام کرے جڑا 14 پسند ہے, او کام چھوڑ دے وے جڑا 14 پسند. اے ولایت علی اے ولایت علی ہے. سلامات اے ولایت علی ہے. بس دے رہو آباد رہو, کوئی درد نہ ویکھو کوئی غم نہ ویکھو. ولایت علی در حقیقت تحفظ اسلام ہے, اور اسلام دی بقا واسطے بتول دا گھر لٹی گئے. میں بسم اللہ کرا شالا وس دے رہا ہوں, تسا دوہراؤ یہ جملہ کے آنکھیں میں تحفظ دین واسطے بطول دا گھر لٹی گئے. چٹی ڈاڑیا لے آؤں میں اکثر مجلس چاہتا میرے بزرگوں کہ شاید قیمت دا اندازہ لاؤنا ہوئے ڈٹھا ویندے ہوندے تے خرچ کیا تھا ہے. آ اسلام دی قیمت دا اندازہ لا, اس اسلام تے زہرا دا پورا گھر خرچ ہو گئے. قبرا نال نہیں رلیاں, کوئی مدینے ستے تا کوئی خراسان, کہندے ڈیرے کاظمین لگے تا کوئی سامرا, کوئی کربلا ستا پے, کہندیاں قبراں دے نشان ہی کوئی نہیں. بس اس ویلے ہاں ڈکھدا ہا جس ویلے مدینے دے وچ کھڑ کے کوئی امام اعلی عالم کہنو نظر آوے, حولے دیا کول آ کے پوچھ دے رہے ہیں مولانا دسا تسی زہرا دی قبر کتھا ہے. اللہ اکبر اللہ اکبر, زہرا دی قبر کتھا ہے. وقت کیا جواب مل رہے ہیں مولانا صاحب بیٹھے ہنجو تر رانی ہے, ہکا جواب دیونا پاؤں ہے. جب پاکا فرمائے ترے زیارتہ پڑھو زہرا واسطے, پہلی زیارت علی دے گھر, دوجی زیارت نبی دی قبر تے, تریجی بکیے کیوں جو آپ آدھی آئی یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے. اللہ اکبر اللہ اکبر. ترے قبراں ای ہو جائیں جنہاں دے نشان مٹائے گئے. میں پھر آدا, ترے شہید ایسے جنہاں دی قبر دا نشان مٹا دیتا گئے. کیوں؟ دشمن دے خوف تو متا قبر دی توہین نہ کر رہے. ہن میں لفظ آکھنے تے ہر بندے ہائے کر لی, جو کون دشمن ہا؟ پہلی قبر ہائی زہرا دی جیڑی آدھی ہے یا علی میری قبر دا نشان مٹاویں. اس واسطے جن لوگاں میرا زندگی وچ حیا نہیں کیتا وہ میری قبر دا احترام نہ کرے.
بسم اللہ کر رہا ہوں، بسم اللہ کر رہا ہوں، بسم اللہ. اللہ نہ کرے تہاڈی کوئی فوت کی ہو ونجے، قضیہ ہو ونجے، ایک میت دے بدلے کتنی قبراں بنے دے ہو؟ بولو بھکا، قسم زہرا دی عزت دی، ترے جما دی آسانی دی رات علی چالی قبراں بنائی ہے، تو میں دارین قربان کر رہا چالی قبراں. اللہ جانے کیڑی قبر زہرا دفنائے، وقت مختلف قبراں تے علی تلوار چاہ کے پہرا دیندا. یہی غربت، بسم اللہ کراں، چالی قبراں مختلف قبراں تے علی تلوار نال پہرا دیندا، تاکہ مسلماناں نوں پتہ نہ لگے محمد دی دھی کتھاں آرام وچ. اتنا خوف تا ہی نہ زارا نوں دشمن دا، جو میری قبر دی توہین کرے سے. او اللہ گواہی، ایک جملہ ہو رہا دا، شل وسدا رہے، شل کہن دی دھی وے نہ اجڑے جی میں نبی دی دھی اجڑی ہے، تے کیویں اجڑی ہے دھیاں لیا. میں دعا کردا اللہ تیری دھیاں دے پردے سلامت رکھے. انج اجڑی ہے جو کل عمرہ 18 سال دی آئی، سر دے وال چٹے ہو گیا، کمر جھک گئی آئی، ہکلا مار کے آ دی آئی، بابا تے شہر وچ رومن کوئی نہیں. دوجی قبر سوچ کائنات دے امیر علی دی. علی عبادت ظاہر تھئی ہے، علی فرمایا حسنین میڈا جنازہ چیسو فلاں فلاں جاتے جتھا آج نجفے، ایک کھٹی کھٹائی قبر ملسی میں کو دفنا کے وال آوائے، میڈی قبر دا نشان مٹا چھڑائے. اے غربت دا اعلان، دوجی قبر علی دی. بس مقاماں تن انتظار نہ کراواں. تریجی قبر کربلا علی اصغر دی. اللہ اکبر، جولیاں بڑا بو. تریجی قبر کربلا علی اصغر دی، بنائی حسین آئی، قبر کشائی علی اصغر دے قاتلا کی، لخت جگر حسین دے دو، ایک اکبر تے ایک اصغر. اصغر دا سینہ، اکبر دا سینہ زخمی ہوئے نا، اس علاقے والے حسین ڈٹھا نہیں جو برچی کی میں لگی ہے. میں کیا عرض کیتے، علی اکبر نو برچی لگی ہے، حسین دور آ ڈٹھا نس. واحد شہید ہے علی اصغر جڑا حسین دے ہتھاں تے آ، سید تیر جڑدا ہی ڈٹھے. میں بسم اللہ کر رہا ہوں، بسم اللہ کر رہا، میں بسم اللہ کر رہا. تیر جڑتا ہی ڈٹھا، تیر چھٹتا ہی ڈٹھا، علی اصغر دے گل تے تیر لگتا ہی ڈٹھا. زوبہا من الازن الی الازن، علی اصغر نو کستا بھی ڈٹھا. اللہ اکبر. بی بی آدی اما فضا میں حسین سڈا دے، میں انتظار نہ کراوا. او جوانا جلے حسین خیمے جائے، بی بی آدی حسین اصغر دی حالت خراب ہے، کہ ویلے سجے کروٹ گھن دے، کہ ویلے کھبے لب خشکے، ہولے ہولے منہ کھلے نئے، زبان باہر نہیں آتی، منت کرے نی علی اصغر نو چا پانی دا سبب رلا. میں بسم اللہ کرا، سید پتر نو چا کے ہکل ماری رب، میڈا سپاہی تیار کرا دے،
تھکے بیٹھے ہو سو او جوانا جل رب آپ وکھرے خیمے چھین گئی علی اصغر دے سکے والا چھنگی ڈیوائی ہے چھوٹی جی تلوار اصغر دے گلی پئی ہے اصغر نو اماما بدائے سرما پوایا سدو چولے پوائے ایویں چا کیا دیے مولا میری قربانی تیار ہے اللہ اکبر رج رو سے اگلا اوکھا جملے تیڈے واسطے نہیں پر ددارا واسطے انہاں دے واسطے جنہاں دیاں چھوٹیاں اولادیں غریب پتر نو ڈٹھے مت رباب تو پوچھ دے رباب سرما پوائے جو ماں میں اماما بدائے جو دستور عربے تلوار پوائیے جو میں نہ مجاہد بچڑے اتنی ڈھیر گرمی ہے جدو چولے کیوں پوائے نہیں آدھی مولا جلے اصغر نو تیر لگ سی ہیک چولے دا کفن پواوے دو جوا پس سی آوے جلے قیدی بڑھ کے شام ویسا یا چولا ہاں نہ لیسا حقل مار کے آکسا اصغر لال تیڑی تھانج دا ویلا تھی گئے اٹھے آما گلے دی ودی آئی بسم اللہ کرے شرما نہیں جھولی بڑا دعا دے ہاتھ چا اللہ وسدر کی زندگی درا لو میں دارین قربان کر رہا او جوانا جلے اصغر حسین دے ہتھاں دی آئے سید میدان دا جڑا لگے ابا نو چھکی آئیے مڑ کے نیچا اصغر دی ماں اصغر دی ماں حسین دی ابا پکڑی کھڑی آئی سیدہ دے رباب پتر پیا رہی ولا دے ماں نہیں نہیں بی بی آدھی اے مولا اصغر تواڈے تو قربان میری ابا کیوں پکڑی آئی بی بی آدھی اے مولا جیوے چاہی ویندے او منت کرے نیا ایویں نہ چاہ ایک موڈے نہ لا تواڈا منہ میدان دو سی اصغر دا منہ خیام دو جے تئی میرا پتر میدان ویندا پے میں دا چہرہ دے دی راسا تھک گئے ہو اللہ زندگی کری ہتھاں تے چایا چھ مہینہ دلال دعا منگو شالا کہتے اوکھی نہ بنے اصغر نو جا کے غریب میدان چائے سڈ مار کیا دے لوگو میرا اصغر تسے فوج کڈ کر کے رون لگ پئی عمر زادہ دے اور ملا جملہ میں ودینا ہر اولاد والے دی ہجتا راسی او جوال دو قسم دے تیروں دے آئے نے ایک تیر نال اے لوگ جنگ کرے دے آئے دوجے تیر نال حیوانا دا شکار کرے دے آئے ہرمل او تیر جوڑے جہد نال حیوانا دا شکار ہو دا اس کمینے زمین دے گوڑی ٹے کیے اصغر دے گلے دا نشان لگی تاس جلے تیر چھوڑے اصغر نو لگ گئے غریب کہنو حقل نہیں ماری نہیں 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 سمجھے نا کہنو حقل نس ماری پہلے جو میت دے ویدہا کہنا کہن سجن نو سڑے دا جلے اکبر کول گئے آدھے نانا تنیا شکلاں آلا کس گئے اور جلے غازی کول گئے دو یاد کمر تیرا کیا دے بابا میری کمر ترٹ گئی ہے جلے قاسم کھل گئے حسن دو یاد کی تاس او اس علاقے والے ہو خوش آمدی نہیں آ لیکن روایت دے لفظن جلے کٹھو یا پتر حسین دے ہتھا دیا نہ بابے نو سڈاس نہ ماں نو سڈس نہ نانے نو سڈس آدا ودا شیعتی لے تو گم فل کربلا او جیو کاش کربلا ہو وہا میری غربت دیکھو ہا میں پانی منگے نانے دی امت تیر وسائے
اللہ اکبر اللہ اکبر. دو جملے مکینا پیا ہاتھا تے پتری خیمہ تو ٹردائی ول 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 سچیند آئی ماں نو کے ونج دکھے سا ول پچھا تے ولدا وقت لکھن والے لکھ دین کربلا دی مٹی تے بہ گئے تلوار نال قبر بنائی. سوچو تو پیو ہے اللہ نہ کرے تن پتر دی قبر بناونی پوے دل تے کیا گزر سی. سید اصغر دی قبر بنا کے پتر نو لٹائے اللہ گواہے ایویں مٹی پیدا ہے جل سینے تئی پا بیٹھے حسین آسمان دموں کی جائے ہولے ہولے آدھے بیٹا اللہ ایدا چہرہ نرمے ریت دادی گرمے اللہ گواہے حسین کن کی جی آئی پوتر دے چہرے دے ریت پائیس کپر دا نشان مٹا چھوڑیس اصغر نو سما چھوڑیس اوے سلا کیا لے ہو اصغر نو کپر نصیب ہوئیے یا کوئی نا یارا محرم حرمل کمینا آدھا ہی چیکو میں مارے یوں دی میت کوئی نہیں ایک کمینا دے اتھائی پیا دفنے دا انہا ظالمانے دے چائن زمین چمارنے شروع کی دینے ایک ظالم دانے نا بھاری ہوئے اصغر دی میت برامد ہوئیے معافی نے وے اس کمینے نیزے تلائے اتھائے جتا اصغر دی ماں بیٹھی آئی ماں دے سامنے اصغر لٹایا جی میں حیوان لٹائے وے دیل اس کمینے خنجر دوار کی جائے اصغر دی گردن دی آئے ماں دے وین آئے نہ حیاء کر ریا میں دی چھے مہینہ دی بہنت. اللہم تقبل منا. Thank you.